محمد سرور انبیاء سلام، ہادی رہنما سلام، میرا سلام کر قبول آقا مجتبی سلام، تجھ پر سلام سارا گھر صلی علی محمد، تجھ پر سلام سارا گھر صلی علی محمد، لاکھوں سلام آپ پر صلی علی محمد، کون و مکان کے تاجور صلی علی محمد، تیرا مکان ہے لا مکان، پہلے سے تو ہی تھا وہاں، پہنچا وہاں تو بے دری روح الامین کے جہاں، تیرا مکان تیرا تا گھر صلی علی محمد، تیرا مکان تیرا تا گھر صلی علی محمد، لاکھوں سلام آپ پر صلی علی محمد، کون و مکان کے تاجور صلی علی محمد، بندے کو باہدار عطا، دونوں جہاں کے تاجدار، سارے جہاں کے دارالامین، نظر کرم سے ایک بار ہم سب کا خواستہ حال پر صلی علی محمد، ہم سب کا خواستہ حال پر صلی علی محمد، لاکھوں سلام آپ پر صلی علی محمد، کون و مکان کے تاجور صلی علی محمد، الصلاۃ والسلام علیکم یا رسول اللہ۔ الہ العالمین محفل پاک جو ذکر اذکار، یا اللہ تیرے محبوب کے درود السلام، جو لنگر دا اہتمام، یا اللہ اپنی دربار کے منظور سے مقبول فرما، آمین۔ درجہ قبولیت عطا کر کے حضور پاک علیہ السلام ضرور مقدس ہدیتاً توفتاً نذرانتاً پیش کریں گے پہنچا، حضور پاک علیہ السلام دے وسیل جمیل دینار 1,24,000 کم پیش پیغمبر دے روح تحفہ پیش کرنے پہنچا، حضور پاک علیہ السلام دے والدین کریمین طیبین طاہرین دے روح پیش کرنے پہنچا، حضور پاک علیہ السلام دے ازواج مطہرات آل بیت اطہار اصحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین 72 کربلا شہداء دے روح پیش کرنے پہنچا، پیر محبوب سبحانی گاؤں سے سنانی شاہ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دے روح پیش کرنے پہنچا، تمام خاندان نقشبندیہ قادریہ سہروردیہ چشتیہ دے روح پیش کرنے پہنچا، تمام اولیاء کرام بزرگان دین صالحین کاملین مومنین مومنات مسلمین مسلمات دے روح پیش کرنے پہنچا، خصوصاً خاص حاجی صاحب دے والد والدہ دے روح یا اللہ محمد اسماعیل دے روح پیش کرنے پہنچا، آمین۔ خاندان والے جتنے کنبے قبیلے دے سارے روحانیاں دے روح پیش کرنے پہنچا، اساں جتنے بھی دعا دے وچ شامل ہیں سارے خیش قبیلے دے لواحقین یہ دنیا تو ٹر گئے، انہاں دے روحاں کو پیش کرنے پہنچا، تمام محبوب دے امتیں دی یا اللہ مغفرت فرما، جنت الفردوس وچ اعلیٰ مقام نصیب فرما، یہ پاک میلاد دی محفل دا صدقہ حاجی صاحب کو حاجی صاحب یا مجمع کو یا اللہ دین دنیا دے چنگیاں عطا فرما، اساں سارے دے حال تے رحم تے کرم فرما، یا اللہ ساکو بھی اپنے محبوب دا سچا تے پکا غلام، محبوب دے غلاماں دا غلام بنا، صدقہ کملی والے دا ہر نیک مقصد کامیابی عطا فرما، بات بھی تائیں کریم دی درباری کی تجاہے یا اللہ محفل اپنی درباری قبول فرما، یقین قبولیت ہے
لیکن سارے واسطے نجات کا ذریعہ بناؤ توفنی مسلم علیکم بالصالحین صلی اللہ تعالی علیہ خلق محمد و علیہ وسلم